میرے آقا کریم درنگے ہوئے عرش والا رب فرمے دے کلو نفس بما کسبت رہینۃ فرمائیں گے جو بھی جاندار ہو سے دہاڑ قیامت دے ہر کوئی اپنے عملے وچ دے بڑے دار ہو سے آنکھیں کٹا دے بڑے دار ہو سے آنکھیں جڑا لے من الملک اليوم دی پکار ہو سے کرسی تے واحد قہار ہو سے آدم سائی کنولا مقدی دنیا تائیں ہر کوئی پیش سرکار ہو سے میرے رب دے در کو پکار ہو سے دسو دنیا والے آج ملک قائدے تے ملک قائدے اور جتنا دنیا وچ فتور ہا سارا ملک تے ملک دا غرور ہا یا لڑ دے ہاوے ملک دے فتور نال یا لڑ دے ہاوے ملک دے غرور نال آج پیش تھے کھڑو دربار غفور نال دسو دنیا والے آج ملک قائدے تے ملک قائدے حضور فرمیندن جتنی کافر وڈے وڈے بادشاہیاں بھامے کرگن سارے دے سارے خاموش ہو سن کئی بھی ملنی کائنا دے سل علی سل دے صرف انبیاء لے سل او بھی نفسی نفسی پکرے سل جد کئی جواب ڈاڈے سل خود رب العالمین فرمے سل للہ الواحد القہار او دنیا والے اکھی کھول دے دیکھو آج ملکی میں اللہ دے آج ملکی میں اللہ دے یارو وہ جہاں آمنے یہ کہنا لیکن تو میں تا بھول گیوں تے رول گیوں جند عرص تے ویندی جندی نسبت نال فریدی رمال گل وچ پیندی اوہو گھوٹ دا گھوٹ کجا غلام فرید سی رحمت اللہ علیہ روندے بیٹھن تے آدے بیٹھن رات قدر دی حشردہ سر پہ کل کے باری بار گندڑی عادت گندڑے پھیلوں توبہ توبہ لکھ لکھ بار آمین یاد گناہ پرانے پٹ پٹ روما زارو زار میں مسکین فرید پیدا تاؤ بن کون اتارم پار واہ واہ سبحان اللہ فرمائن جو بھی جاندار ہو سے دیہار قیامت دے ہر کوئی دیونے دار ہو سے تیرا مرن کنو پہلے گناہ کنو ڈر دے مرن کنو پہلے رب دا خوف پا دے توبہ کر دے گھنڈو ہے جہاں میں عاشق سونے محمد دا تروے سبحان اللہ